جدو اے بیدار ہویا ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے انہوں چاہیے چل جدو اے وضو کرن لگے تے اپنے نک دے اندر اچھی طرح پانی لوے، اچھی طرح پانی لے کے 3 دفعہ اپنے نک نو چنگی طرح جھاڑے، اچھی طرح جھاڑے۔ سونے اس دے اندر کی حکمت ہے؟ آقا فرماندے نے جدو رات سو جاندے ہو شیطان جیڑا ہے اوندا گھر ہے تہاڈا نک ہے، رات تہاڈے نک دے اندر رات گزاردا ہے شیطان۔ تے میرے محبوب نے فرمایا جدو وضو کرو گے چنگی طرح اے نک جھاڑو گے، صفائی کرو گے، شیطان دفعہ دور ہو جائے گا، نحوستاں رب دور کر دے گا۔ معذرت دے نال جنہیں فجر دی نماز پڑھنی نہیں، نک جھاڑنا نہیں، وضو کرنا نہیں، ان دی ساری دن سستی کیویں اترے گی؟ شیطان نو نال لئی پھردا ہے۔ بلکہ ایک روایت اندر میرے نبی نے فرمایا جڑا اس بات تے عمل نہیں کردا شیطان پیشاب کر دیندا، اون تے پیشاب کر دیندا ہے۔ مینوں اے دسو بڑے اپنے آپ نو نفیس سمجھدے ہو کہ اسی پلیدگی تو بچنا چاہیے اور بچنا چاہیے، حکم ہے کہ جڑا بندہ فجر دا نمازی نہیں نک جھاڑے گا نہیں، او مرد ہے یا عورت ہے اور نوجوان ہے تے شیطان اون دے منہ تے پیشاب کر جاندا۔